کملی والے دی امی دا لمی نہ ساڈے ورگیاں کملی والے دی امی دا کملی والے دی امی دا واسطائی بلغ کشف بجمالہ حاس جمیع خصالہ نصیبہ والا بولے گا جو اصول قرآن نے دسے آئے نہیں اصول کوئی ایسا اصول ورگا چل جتاری پارے حسین ہوئے نہیں حبشی دے پیران دی طول ورگا چل جتاری پارے حسین ہوئے حبشی دے پیران دی طول ورگا لکھاں پتھ پہ جائے سنہا لکھاں پتھ پہ جائے سنہا پر جایا پتھ کسے بطول ورگا جایا پتھ کسے بطول ورگا ہزار ایک لکھ ہزار نہیں رسول کوئی میرے رسول ورگا نہیں رسول کوئی میرے رسول ورگا بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ ہن میں گل کر لگی ہاں نصیبہ والا بولے گا صلی اللہ وآلہ صلی اللہ وآلہ میں حدیث بیان کر چھڑا میں ایک لفظ بول رہی ہوں نصیبہ والا بولے گا میں لفظ بول رہی ہوں نا نصیبہ والا بولے گا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیارے عباس صلی اللہ علیہ وسلم فرمانے لے کہ جڑا امتی میرے تے خوش ہو کے ساری محبت دنیا دیوار کے جو میں تھا بیٹھے ہو مجلس نبی دی نفل وچ بیٹھے ہو خوش ہو کے میرے تے درود پڑے گا میں تے میرا امتی جنت دا دروازہ کٹھے پار کران گے میں ایویں نہیں کہہ رہی او نصیبہ والا ہوئے گا جو نبی دے نال جنت دا دروازہ کٹھا پار کرے گا او نصیبہ والا ہوئے گا میں ایسے لے کہہ رہی ہوں نصیبہ والا بولے گا صلی اللہ وآلہ صلی اللہ وآلہ صلی اللہ وآلہ ہاں ازل تجھو ساڈے اوہ تو لینا میں لینا تیریاں میریاں آکڑا کس کھاتے
جانا تے جانا میٹھا بول زبان بلا ہوے میٹھا بول زبان بلا ہوے شاید کل نہ ہوے ملاقات تیری جدوں تو دنیا تو جاویں تے لوگ پچھوں آکھن کہ اچھا سی چنگا سی گواہیاں لین آندے نے فرشتے کہ اس بندے دی گواہی ہو جاوے کدے کدے انسان بڑا گناہگار ہوندا ہے اپنے نفس دے ہتھوں بڑا مار کھاندا ہے اپنے خواہشات نفس تو بڑا مار کھاندا ہے بڑے گناہ وچ مبتلا ہو جاندا ہے پر وقت کی آندا ہے انسان دیاں گواہیاں جے پیچھے چلیاں جان تے جہنم میں ہو تے اللہ انہاں دیاں گواہیاں دے صدقے نوں معاف کر چھڑدا ہے اس واسطے دنیا تو جان والے جناب گلا نہ میرے نبی پاک فرمایا معاف کر دو جے دنیا تے چلا گیا معاف کر دو انہوں معاف کر دو بخشش واسطے دعا کرو تسی اج او تے رحم کھا اللہ قیامت والے دن تواڈے تے رحم کھاوے گا تسی او دنیا تے ایک او دے آپ تے پردہ پاوے اللہ 70 ایپاں تے پردہ پاوے گا تسی او دا ایک گناہ چھپا کے اللہ 70 گناہ جڑے قیامت والے دن کبیرہ گناہ چھپا دے گا اللہ پاک کتنا رحیم ہے کتنا کریم ہے مولا واسطہ نبی دیاں زلفاں دا مولا واسطہ بیٹا او جتی تھلے لا دے مولا واسطہ نبی دیاں زلفاں دا ایک میری عرض منظور کر دے عاشق نبی دا مینوں مشہور کر دے لک بہار منگ دی فقیر تے تھوں عاشق نبی دا مینوں مشہور کر دے عاشق نبی دا مینوں مشہور کر دے بلغ اللہ بکمال کشف دجا بجمالہ حسنت جمیع خصالہ نصیبہ والا بولے گا صلی اللہ